الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب هب لی من الصالحین صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبي الأمين الكريم وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا علیہ وآلہ وأصحابہ اجمعین گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما بڑی محبت سے پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی منگن ایمان شرماون عشقوں دل نو غیرت
جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو میرا عشق سلامت رکھیو باہو ایمان دیاں دھروئی ہو اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وآزم شانہ دی حمد و ثنا مفخر موجودات جانب عظم کائنات احمد مختار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کرنا شرف حاصل کیتا ہے دعا کرو اللہ رب العالمین منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور او دے تو بعد مینو اور توانو او دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین دی پیارے نبی جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نو اللہ رب العالمین نے بیوی عطا فرمائی حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہ پھر انہوں نے بادشاہ مصر دے کلوں ایک اور بیوی ملی ایک اور خاتون ملی جنہ دا ناسی حضرت سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام نو حالے اولاد تو نوازیہ نہیں سی تو سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سمجھ لیاں سی کہ شاید میں بان جا منو اولاد نہیں ہوئے گی تھی انہوں نے آپ دا نکاح کروایا حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دینا جو تو نکاح کروایا اللہ رب العالمین دی بارگاہ دے وچ جناب سیدنا ابراہیم علیہ السلام نے دعا مانگی بیٹا پہلو نہیں سی اولاد پہلو نہیں سی نہ بیٹی نہ بیٹا کہ پہلی بیوی تو منو حالے اولاد اللہ نے نہیں عطا فرمائی دوسری بیوی تی حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے وچ دعا مانگی عزیزان اکرامی توجہ کرو اللہ رب العالمین دے پیارے نبی جناب سیدنا ابراہیم علیہ السلام آپ نے اللہ رب العالمین دی بارگاہ دے بھی دعا منگی ربی حب لی من الصالحین اے اللہ منو نیک پتر عطا فرما منو نیک بیٹا عطا فرما اللہ رب العالمین نے جناب سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بطن اقدس دے وچو جناب سیدنا اسماعیل علیہ السلام عطا فرمائے جناب سیدنا اسماعیل علیہ السلام بڑے نورانی چہرے والے نے بڑے وجدانی چہرے والے نے جناب سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ویخ
گزردیاں نے تے آپ فرشتہ ہو جاندیاں نے جناب سیدنا ابراہیم علیہ السلام آپ ویکھدے نے تے آپ فرشتہ ہو جاندے نے آپ دی والدہ محترمہ جناب سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے نو ویکھدیاں تے فرشتہ ہو جاندیاں نے پیار آ جاندا ہے محبت آ جاندی ہے جناب سیدنا ابراہیم علیہ السلام گھر دے اندر تشریف لے کے اوندے نے تے اپنے بیٹے نو ویکھدے نے اور گھر تو باہر جاندے نے تے اپنے بیٹے نو ویکھدے نے ہر وقت اپنے بیٹے نو اپنی گودی دے وچ بٹھائی رکھدے نے آپ دے چہرہ انور دی زیارت کردے رہندے نے مسلمانوں جدوں جناب سیدنا اسماعیل علیہ السلام دے چہرے نو ویکھدے رہندے نے آپ دے چہرے نو بڑے پیار دے نال بڑے محبت دے نال ویکھدے نے جناب سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال بھی الفت ود گئی ہے پیار ود گیا ہے جدوں اینا پیار دیکھیا الفت ویکھی ہے جناب سیدہ سارہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے شوہر نو آکھیا اے میرے شوہر اینا دونوں ماں بیٹا نو کسے دور وادی وچ چھڈ آؤ میں اپنے گھر دے وچ اینا نو برداشت نہیں کر سکتی تہاڈا پیار اینا دے نال برداشت نہیں کر سکتی اینا دے نال محبت نہیں برداشت کر سکتی جناب سیدنا ابراہیم علیہ السلام آپ نے اللہ رب العالمین دی طرف توجہ کی تھی خالق کائنات نے فرمایا اے میرے دوست جی میں تیری بیوی آخ دیئے اومیں ہی کر دے جی میں تیری بیوی آخ دیئے اومیں کر دے اور اے محبت اے پیار اولاد دے نال فطری چیز ہے اولاد دے نال محبت ہے فطری چیز ہے لیکن جناب سیدنا اسماعیل علیہ السلام او ہستی نے جنہ دے پیشانی دے وچ اللہ نے نور مصطفیٰ نو منتقل فرمایا ہے اللہ نے نور مصطفیٰ نو منتقل فرمایا تے پھر اینے پیارے اینے نورانی وجدانی کیوں نہ ہوندے امام صاحب کی فرماندے نے تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے اینے مل کے پڑھ لیجئے تو ہے اینے نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا جناب سیدنا ابراہیم علیہ السلام نے جو اللہ رب العالمین نے فرمایا کہ اے ابراہیم اپنے بچے نو اپنی بیوی نو دور چھڑ آؤ جی میں بیوی آخ دی ہمیں کرو تو جناب سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے خلیل سی اللہ دے نبی سن اللہ دے رسول سن انہوں نے فوراً حامی پری اور اپنی بیوی نو کیا کیا اے ہاجرہ تیاری کرو اے ہاجرہ تیاری کرو دوست نو ملن واسطے جانا ہے کنہوں نے ملن واسطے جانا ہے دوست نو تے جدوں جناب اسماعیل علیہ السلام نو ذبح کرن دی نیت نال لے کے جا رہے سی تے سیدہ ہاجرہ نو کی فرمایا اے ہاجرہ بیٹے نو تیار کر دے دوست نو ملن جانا ہے کنو ملن جانا ہے بولو یارو دوست نو ملن جانا اللہ دا حکم سی تے اللہ دا ہی نہ لیا میرا دوست کون ہے میرا دوست اللہ ہے جناب ابراہیم علیہ السلام نے کیا کیا میرا دوست ہے اللہ ہے دوست دا حکم ہے تے دوست نو ملن جانا ہے اے میری بیوی تیاری کرو اپنے بچے نو تیار کر لو عزیزان اکرامی توجہ کرو جناب سیدنا ابراہیم علیہ السلام دے حکم دے سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تیاری فرما لی ہے اپنے بیٹے نو تیار فرما لیا وے کھجورہ لے لیا نے پانی دا مشکیزہ لے لیا وے جدو پانی دا مشکیزہ دے کھجورہ لے لیا نے جناب سیدنا ابراہیم علیہ السلام نے اپنی اٹھنی تے اپنے بیوی تے بچے نو بٹھا لیا وے آپ نے مہار پکڑ لیے چل دے جا رہے نے بڑا سفر ہو گیا جنگل آیا جنگل بھی گزر گیا وے دریا آئے نے دریا بھی گزر گئے نے باغ آئے نے باغ بھی گزر گئے نے شہر آئے نے شہر بھی گزر گئے نے جناب سیدنا ابراہیم علیہ السلام چل دے ایک ریگستان دے وچ پہنچ گئے نے جتھے مشرق و
مغرب وال ویکھو شمال و جنوب وال ویکھو کوئی چرند پرند درند نظر نہیں ہوندا جناب ابراہیم علیہ السلام نے آپ نے اپنی بیوی نو فرمایا اے میری بیوی ایتھے کھڑی ہو جاؤ ایتھے اتر جاؤ جناب سیدنا ابراہیم علیہ السلام دی بیوی نے اپنے بیٹے نو پکڑیا وے نیچے اتر گئیاں نے جناب ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دی پیشانی تے بوسہ دیتا وے جناب سیدنا اسماعیل علیہ السلام دی پیشانی تے بوسہ دین تو بعد کچھ مہینیاں دا بیٹا وے بوسہ دین تو بعد آپ نے سینے دے نال لگایا وے آپ دی والدہ نو پکڑایا وے والدہ نو پکڑا کے آپ اپنی سواری دی مہار پکڑیے مہار پکڑ کے جناب سیدنا ابراہیم علیہ السلام نے چلنا شروع کر دیتا ہے کی کرنا شروع کر دیتا ہے چلنا شروع کر دیتا واپس دا سفر شروع ہو گیا اپنی بیوی نو کچھ نہیں فرمایا اپنی بیوی نو کچھ نہیں فرمایا کہ کرنا کی یہ کھلونا کنی دیر ہے رہنا میں کہ نہیں رہنا میں آونا ہے کہ نہیں آونا میں کتھے چلنا ماں آپ نے اپنی بیوی نو ایک گل بات کوئی نہ کی تھی ایک گل بات کوئی نہ کی تھی عزیزہ نے گرامی توجہ کرو جناب سیدنا ابراہیم علیہ السلام جدو آپ نے واپسی دا سفر شروع فرما لیا وے آپ دی بیوی نے بلند آواز نال پکاریا حضور مل کدھر جا رہے ہو جناب سیدنا ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا آپ نے پھر فرمایا آواز دیتی وے اے میرے شوہر کتھے جا رہے ہو منو دسو تے صحیح منو کلیاں چھڑ کے اپنے بچے نو کلیاں چھڑ کے تسی جا رہے ہو کتھے جا رہے ہو منو دسو تے صحیح جناب ابراہیم علیہ السلام نے کوئی جواب نہیں دیتا تیسری باری جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بلند آواز دے نال پکاریا اے میرے شوہر اے اللہ دے حکم دے نال چھڑ کے جا رہے ہو منو بھی اللہ دے حکم دے نال چھڑ کے جا رہے ہو اپنے بچے نو بھی اللہ دے حکم دے نال چھڑ کے جا رہے ہو جناب ابراہیم علیہ السلام نے روندیاں اکھاں دے نال اپنا چہرہ اقدس اپنی بیوی وال موڑیا اور اشارے دے نال فرمایا ہاں میری بیوی میں اللہ دے حکم دے نال تینوں چھڑ کے جا رہے ہیں میں اللہ دے حکم دے نال بولو یارو اللہ دے حکم دے نال تینوں چھڑ کے جا رہا میں اپنی مرضی دے نال نہیں اتھے پھر غور کرو ذرا طلب غور کرو ذرا سوچو کہ او باپ دا کڈا جگرا ہوئے گا او باپ دا کڈا جگرا ہوئے گا جیڑا اپنے بچے نو اتھے چھڑ کے جا رہا ہے جتھے کچھ بھی نہیں اپنی بیوی نو اتھے چھڑ کے جا رہا ہے جتھے کچھ بھی نہیں تے بیوی نو بھی پتہ لگ گیا ہے میرا شوہر چھڑ کے جا رہا ہے تے اتھے چھڑ کے جا رہا ہے جتھے کچھ بھی نہیں تے جدوں آکھیا نا کہ میں اللہ دے حکم دے نال چھڑ کے جا رہا ہوں پھر بیوی نے کیا آکھیا بیوی نے آکھیا پریشان نہ ہوئے تسی کیا کیا پریشان نہ ہوئے ٹینشن نہ لیا جے غم نہ کریا جے دکھ نہ کریا جے فکر نہ کریا جے یقیناً جے دے حکم تے سانو چھڑ کے جا رہے ہو اللہ دے حکم تے چھڑ کے جا رہے ہو تے اللہ سانو ضائع نہیں ہون دے گا اللہ سانو مرن نہیں دے گا اللہ سانو بھکھیاں تڑپن نہیں دے گا اللہ اپنی کوئی نہ کوئی سبیل لا دے گا ایک کوئی معمولی شے معمولی گل ہے ایک کوئی معمولی ایمان ہے او ایمان ہے جڑا عشق تو بھی اگے وے محبت دے نال آکھو سبحان اللہ او کیڑا ایمان ہے ایمان سلامتی اسی کی آخنے یا اللہ ساڈا ایمان سلامت رکھی مرن ویلے بھی ایمان سلامت ہوئے دنیا تے آگیا تے ایمان سلامت ہوئے لیکن اے جڑا قبیلہ خاندان بنو اسماعیل اے او اعلیٰ ترین قبیلہ خاندان جنہ نے ایمان تو اگلی منزل جڑی عشق نا انہوں میں دس چھڑیا کہ اسی ہیں ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو چھڑ کے جا رہے ہیں معصوم بیٹے نو اور کئی صدیاں گزرن تو بعد جناب امام حسین علیہ السلام نے اپنا پورا کنبہ اللہ دے راہ تے قربان کر چھڑیا ایتھے کچھ مہینیاں دا بچہ قربان ہو رہا ہے کہ پتہ نہیں کی بنے گا لیکن اللہ کے یقین ہے کہ سیدنا امام حسین علیہ السلام نے میدان کربلا دے وچ اپنا 6 ماہ دا علی اصغر اللہ تے قربان ہی کر چھڑیا علی اصغر قربان کر چھڑیا پھر دسیا کہ نہیں بھئی اسی ہو نہیں
اسی ہوواں کہ جنہ تے عشق بھی رشک کردا ہے اسی ہوواں جنہ تے عشق بھی رشک کردا ہے ایمان سلامتی ہر کوئی منگے عشق سلامتی کوئی منگن ایمان شرماون عشق دل نو غیرت ہوئی جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی یہ کیڑی منزل ہے بولو نا یارو یہ عشق والی منزل ہے ایمان کی آخدہ ہے ایمان آخدہ اپنے بی بچیاں نو سامھ کے رکھ انہاں دی خدمت کر اور عشق کی آخدہ ہے جے اللہ دا حکم ہے تے بچے نو قربان کر دے بولو نا یارو عشق کی آخدہ ہے جے اللہ دا حکم ہے سونے دا حکم ہے سونا راضی اس کم میں چھے تے اپنے پتر نو وادی غیر زرزی میں چھٹیا اپنی بیوی نو چھٹیا ایمان کی آخدہ ہے کہ اپنے بیوی بچے نو کاروے سمال کے رکھ ٹھیک ہے جی تے عشق اللہ انہا لوکاں نو ازماؤندہ ہے جیڑے اللہ والے ہوندے نے جیڑے بولو نا یارو جیڑے اللہ والے ہوندے نے اللہ انہا نو ازماؤندہ ہے پھر اللہ اس واسطے نہیں ازماؤندہ کہ ویکھنا کھرے ہے کہ کھوٹے نے اللہ نو پتا ہے ایک کھرے نے پر دشنا لوکاں نو ہے لوکو ویکھ لو جیڑا میرا یار ہے میرا خلیل ہے میرا دوست ہے میرے محبوب دا دادا ہے وہ کوئی عام نہیں سی میں تو انو ازما کے تول کے دسیا کہ دیکھو میرے محبوب دا دادا کڈا کھرا سی کہ جے میرے محبوب دا دادا ایڈا کھرا ہے تو میرا محبوب کڈا کھرا ہوئے گا جے میرا محبوب ایڈا کھرا ہے تو پھر کربلا دے وچ دیکھ لو میرے محبوب دا نواسا کڈا کھرا ہوئے گا اے اللہ دستا ہے اللہ دستا ہے اس واسطے نہیں کہ رب ازماؤندہ رب سانو بخاؤندہ ہے دیکھو جیڑے میرے نے کڈے کھرے نے جیڑے میرے نے کڈے کھرے نے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ کی فرماؤندے نے جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبری نہ کوئی میرا عشق سلامت رکھیو باہو ایمان دیا دھروئی جناب ابراہیم علیہ السلام نے کہا میری بیوی ہاں میں اللہ دے حکم تے چھڑ کے جا رہی میری کوئی مرضی نہیں میں نہیں چاہتا کہ میں تینوں چھڑ کے جاواں میں نہیں چاہتا کہ میں اپنے پتر نو چھڑ کے جاواں جڑا دعاواں منگ کے لیا پتر ہے اونوں چھڑ کے جاواں تے اوتھے چھڑ کے جاواں جتھے کچھ بھی نہیں جتھے کچھ بھی نہیں جدوں اتنی گل ہوئی نا تے بیوی نے صبر شکر کر کے بیٹھ گئی کہ میرے اللہ دا حکم ہے تے میں مننی ہوں
تے باپ نے کیا کیا کہ جے میرے اللہ دا حکم ہے میری بیوی نے مان لیا تو پھر میں کون ہوں؟ تے ابراہیم علیہ السلام نے روندیاں اکھاں دے نال اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا دیتے، محبت دے نال آکھو سبحان اللہ۔ سانو اے دعاواں دسن ڈیاں نے کہ اپنی اولاد واسطے دعا کرنا، انہاں دی بہتری واسطے دعا کرنا، انہاں دے مستقبل واسطے دعا کرنا، ایک کیدی سنت ہے؟ جناب ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ کیدی سنت ہے؟ بولو یارو، جناب ابراہیم علیہ السلام۔ عزیزان اکرامی توجہ کرو، اللہ رب العالمین دے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام اللہ رب العالمین دی بارگاہ دی دعا کر دیں گے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دی اس دعا نو قرآن دے بھی ذکر فرمایا۔ جناب ابراہیم علیہ السلام دعا کی منگ دے نے، اے سونے رب، اے میرے رب، میں اپنی اولاد نو تیرے گھر دے قریب وادی غیر زرع دے وچ چھڈ کے جا رہا ہاں، جتھے کوئی اناج نہیں ہوندا، جتھے کوئی کھیتی باڑی نہیں ہوندی، جتھے کوئی انسان موجود نہیں، جتھے کوئی چرند موجود نہیں، جتھے کوئی پرندہ موجود نہیں، جتھے کوئی انسان موجود نہیں، سونیا ربا اتھے کوئی درخت موجود نہیں، سونیا ربا میں تیرے واسطے کر کے تیرا حکم مندیا ہویا اپنی اولاد نو چھڑ کے جا رہا ماں، اپنی بیوی نو چھڑ کے جا رہا ماں۔ اللہ رب العالمین نے جناب اسماعیل علیہ السلام اور جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جدو اپنے گھر دے قریب قبول فرما لیا، جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کھجوراں کھا رہی نے، او جڑا مشکیزے والا پانی پی رہی نے، وقت گزردا گیا، پانی بھی ختم ہو گیا، کھجوراں بھی ختم ہو گئی نے۔ جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو پیاس لگنی شروع ہو گئی ہے، آپ نو جدو پیاس لگنی شروع ہو گئی ہے، جدو بھوک لگنی شروع ہو گئی ہے، آپ دی چھاتی مبارک دے وچ دودھ دا بڑھنا بند ہو گیا ہوئے، ماں بھی بھوک پیاس دے نال تڑپ رہی ہے، بیٹا بھی تڑپ رہا ہے۔ سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی بھوک پیاس سے برداشت کی تھی، لیکن اپنے معصوم جناب سیدنا اسماعیل علیہ السلام آپ دا رونا برداشت نہ ہویا، آپ دی تکلیف برداشت نہ ہوئی، آپ دا غم برداشت نہ ہویا۔ جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے نو نیچے لٹا دیتا وے، تپدی ہوئی ریڑھ تے لٹا کے اپنے چلو دے وچ لپیٹ کے تپدی ہوئی ریڑھ تے لٹا کے جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ مشرق ول ویکھ دیا نے، مغرب ول ویکھ دیا میں، شمال و جنوب ول ویکھ دیا نے کہ کوئی قافلہ گزردا نظر آ جاوے، کوئی انسان گزردا نظر آ جاوے، کوئی منو مشکیزہ نظر آ جاوے، کوئی درخت نظر آ جاوے۔ اللہ رب العالمین دی مسلمانوں منشائے نہیں سی، خالق کائنات چاہندا سی کہ اے حاجرہ ہر پاسے ویکھ، تینوں کائنات دی کوئی شے نظر نہیں آئے گی، جدوں بھی نظر آئے گا میں اللہ رب العالمین نظر آواں گا، میں اللہ رب العالمین نظر آواں گا۔ تے خالق کائنات جدوں نظر آوندا ہے نا، او پھر اپنی قدرتاں، اپنی رحمتاں، اپنی برکتاں، اپنا فضل وکھاوندا ہے۔ ویکھ میں ہے کہ نہیں، ویکھ میں ہے کہ نہیں، پچھان میں ہے کہ نہیں۔ سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ویکھ رہی ہیں، کچھ بھی نظر نہیں آ رہا، کچھ بھی نظر نہیں آ رہا۔ بچہ تڑپ رہا ہے، بچہ رو رہا ہے، بچہ پریشان تے ماں بھی پریشان، شوہر چھڑ کے جا چکی ہے، ہن آسرا کہہ دیتے ہوئے اللہ تے، آسرا کہہ دا ہے اللہ دا، یقین کامل کہہ دیتے ہوئے اللہ تے، تے اللہ ہن دس رہا ہے آن والے لوگوں قرآن پڑھو، قرآن پڑھ کے دیکھو جیڑے میرے نے او میرے نال کتھے تکر تر دے نے۔
وہ میرے نال کتھے تکر تردے نے تے جدو میرے نال تردے نے تے پھر میں انہوں شانہ کنیاں عطا فرماؤنا وا اسی کی ہیں اسی دکان بند نہیں کر سکتے اسی اپنی بیماری نو پیچھے نہیں کر سکتے اسی اپنے معاملات نو اللہ دے معاملات نالو افضل نہیں سمجھتے خالق کائنات فرماؤندا لوگو جیڑے میرے نے نا وہ اپنی ہر شے نو میرے حکم نالو افضل نہیں سمجھتے پہلے میرا حکم پہلے کیے میرا حکم ہن ذرا غور کریو جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے پتر نو سینے نال لگا رہی ہیں جناب سیدنا اسماعیل علیہ السلام رو رہے ہیں سیدنا اسماعیل علیہ السلام رو رہے ہیں پیاس بہت ہے اور کچھ مہینے دی پیدائش ہے کوئی بہت زیادہ نہیں کچھ مہینے 5-6 سال دا بچہ کنا کو ہوندا ہے 5-6 سال دا بچہ کنا کو ہوندا ہے او دی پیاس دی تڑپ اینی ہوئی کہ ماں بھی تڑپ اٹھی جدو ہر پاس ویکھ لیا نا تے کچھ نہیں نظر آیا تے پھر سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہ آپ نے دوڑ لائی کی لائی دوڑ لائی پھر اللہ نے اس دوڑ کنی عزت عطا فرمائی سارے آنکھوں سبحان اللہ عزیزان گرامی توجہ کرو جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہ آپ نے پھر پہاڑی تے چڑھ گئیاں نے صفا دی پہاڑی تے چڑھ گئیاں نے مروہ تے گئیاں نے کہ میں بلند ٹیلے تے کھڑی ہو جاواں بلند پہاڑی تے کھڑی ہو جاواں اوتھے کھڑی ہو کے میں ویکھاں آسے پاسے ویکھاں کوئی منو قافلہ نظر آ جاوے کوئی مشکیزہ نظر آ جاوے کوئی درخت نظر آ جاوے کوئی باغ نظر آ جاوے جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ جدو مروہ تے گئیاں نے پھر واپس دوڑیاں نے کہ میں ویکھاں میرے بچے دا کی حال میرا بچہ تڑپ رہا سی میرا بچہ پیاس نہ رو رہا سی جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ واپس آئیاں نے پھر پانی دی تلاش دے وچ مروہ وال گئیاں نے آپ جا رہیاں نے اللہ رب العالمین ویکھ رہا وے آپ آ رہیاں نے اللہ رب العالمین ویکھ رہا وے خالق کائنات فرشتیاں نو فرما رہا ہوئے گا اے میرے فرشتیوں تسی کی آخرے سی کہ میں انسان نو پیدا نہ کرا میں آدم علیہ السلام نو پیدا نہ کرا میں آدم علیہ السلام دی اولاد نو پیدا نہ کرا میں بنی نو انسان نو پیدا نہ کرا تسی میری تسبیح بیان کر دیو میری پاکی بیان کر دیو میری بارگاہ دے وچ رکوع دے وچ رہندے ہو میری بارگاہ دے وچ سجدے دے وچ رہندے ہو اے میرے فرشتوں ذرا ویکھو تے صحیح صرف مینوں راضی کرن واسطے ایک باپ اپنے پتر نو چھڈ کے جا رہا ہے ایک ماں اپنے بچے دی پیاس واسطے تڑپ رہی ہے لیکن میرے نال گلا کوئی نہیں کر رہا میرے نال شکوہ کوئی نہیں کر رہا خالق کائنات بھی بڑے نازاں دے نال فرشتیاں نو ویکھدا ہوئے گا اے میرے فرشتیوں ویکھو تے صحیح ذرا صفا تے مروہ ول ویکھو تے صحیح ذرا انہاں پہاڑیاں ول ویکھو تے صحیح ایک ماں اپنے بیٹے واسطے کنی تڑپ رہی ہے لیکن شکوہ میرے نال کوئی نہیں گلا میرے نال کوئی نہیں جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھر چکر لگایا ہوئے دوسرا چکر لگایا ہوئے تیسرا چکر لگایا ہوئے چوتھا پنجواں چکر لگایا ہوئے ستواں چکر لگایا ہوئے جدو 7 چکر لگا رہے ہیں میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ سن لو جدو میری ماں نے 7 چکر مکمل کر دیتے نے جناب سیدنا اسماعیل علیہ السلام رو رہے ہیں آپ تڑپ رہے ہیں تڑپ دیا ہوئے اپنی ایڑی مار رہے ایڑی مار دیا اللہ رب العالمین نے اوتھے پانی دا چشمہ جاری فرما دیتا ہے اوتھے چشمہ پانی دا جاری فرماتا ہوں ایتھے کو 2 روایتاں نے ایک روایت کہ اسماعیل علیہ السلام نے ایڑی ماری اس ایڑی دے زور دے نال او زمین پھٹی تے پانی دا چشمہ جاری ہو گیا ٹھیک ہے جی ایک روایت ہے اور ایک روایت ہے کہ اللہ رب العالمین نے اسماعیل علیہ السلام دے تڑپن تے جدو 7 چکر پورے ہوئے نا اللہ رب العالمین نے حکم دیتا تے جبریل امین علیہ السلام نے آ کے پر ماریا آ کے کی ماریا پر ماریا او پر دا مارنا میں اسماعیل علیہ السلام دی شان نو بیان کردا ہے
تے آپ دیاں ایڑیاں مارنیاں بھی اسماعیل علیہ السلام دی شان نو بیان کر دیا نے کہ اللہ رب العالمین نے اپنے نبی دے تڑپن تے جناب ابراہیم علیہ السلام نو فرمایا اے جبریل جا سدرۃ المنتہا نو چھڈ کے میرا نبی پیاس دے نال تڑپ رہا ہے، ماں پیاس دے نال تڑپ رہی ہے، اے جبریل اپنا پار مار تے اوتے کنواں بنا دے۔ اے بھی شان اسماعیل علیہ السلام نو بیان کرتا ہے کہ اللہ دا جلیل القدر فرشتہ آیا، تے اے بھی شان نبی نو بیان کرتا ہے کہ اللہ رب العالمین نے جناب اسماعیل علیہ السلام دی ایڑی دے وچ انی برکت طاقت رکھ دیتی کہ جدوں اللہ نے چاہیا ایڑی بجی تے خالق کائنات نے اوتھوں ایڑی اسماعیل علیہ السلام دے صدقے دے نال پانی دا چشمہ جاری فرما دیتا۔ کی جاری فرماتا؟ پانی دا چشمہ۔ دو میں شانہ ہی دو میں گلہ ہی اللہ دے نبی دی شان نو بیان کر دیا نے۔ فرشتہ آ جاوے پھر بھی شان اللہ دے نبی دی شان بلند، جے ایڑی اللہ دے نبی دی بجے تے پھر بھی شان بلند و بالا عرف اعلی عزت میں بیان کر دیا نے۔ جدو ماں نے آخری چکر لایا نا، ویکھیا کہ میرے پتر جتھے میرا پتر لیٹے آئے اتھے پانی دا چشمہ نکل آیا ہے۔ اتھے کی نکل آیا؟ بولو یارو، بولو نا، پانی دا چشمہ نکل آیا، پانی دا چشمہ نکل آیا۔ عزیزان اکرامی توجہ کرو، جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو 7 چکر مکمل فرما لے، اللہ رب العالمین دے حکم دے نال، خالق کائنات دے فضل دے نال، اللہ رب العالمین دی رحمت اور کرم دے نال پانی دا چشمہ جاری ہو گیا وے۔ جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دوڑ دیاں آئیاں نے، جدو دوڑ دیاں آئیاں نے، آپ نے پانی دے چشمے تو پانی پیتا وے، اپنے بیٹے نو پانی پلایا وے۔ مسلمانوں ذرا غور کرو، اج دی سائنس آکھدی ہے کہ جڑا آب زمزم دا پانی ہے اے دے وچ اللہ رب العالمین نے ایسیاں برکتاں رکھیاں نے، اے دے وچ اللہ رب العالمین نے ایسے خزانے رکھے نے، خالق کائنات نے اس پانی دے وچ پانی دیاں برکتاں بھی رکھیاں نے، خوراک دیاں برکتاں بھی رکھیاں نے۔ جڑا آب زمزم دا پانی ہے نا، اے صرف پانی پیو تے پانی والی کمی پوری نہیں ہوندی، اے پانی پیو تے اللہ رب العالمین دے فضل و کرم دے نال جڑی خوراک ہے او دی کمی بھی پوری ہوندی ہے، دل بھی پاک کردا ہے تے جسم نو جننے بھی گرینڈیاں چاہیے ہوندے نے وہ سارے پورے کر دیندا ہے۔ اللہ رب العالمین نے اے پانی دے وچ برکتاں کیوں رکھیاں کہ اس ویلے کھان والی شے کوئی نہیں سی، خوراک کوئی نہیں سی، پھل کوئی نہیں سی، ادو کھجورا کوئی نہیں سی، ادو روٹی کوئی نہیں سی، گوشت کوئی نہیں سی۔ خالق کائنات نے پانی دے وچ سارے ذرات نو مکس کر کے اپنی بندی حاجرہ علیہ السلام اسماعیل علیہ السلام کو عطا فرمائے کہ لو پانی پیو، تہاڈی پانی دی کمی پوری ہوئے، تہاڈی خوراک دی کمی بھی پوری ہوئے۔ اللہ رب العالمین دا فضل، خالق کائنات فرماؤندا ہے نا کہ میرے ہو جاؤ، کی ہو جاؤ؟ میرے ہو جاؤ تو پھر میں کرم کراں گا۔ جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آئیاں، پانی پیتا، اپنے پتر نو پانی پلایا، اللہ دا شکر ادا کیتا، بھوک بھی ختم ہو گئی، پیاس بھی ختم ہو گئی۔ تے میرے آقا کریم علیہ السلام نے پھر اپنی ماں دی شان بیان فرمائی، محبت نال آکھو سبحان اللہ۔ اپنی اماں جان دی شان بیان فرمائی کہ اے نہ سمجھو کہ میری ماں بھی کوئی عام نہیں سی، کیونکہ جڑے اللہ والے نے، اللہ نے انہاں دے سامنے کل کائنات مسخر کیتا ہوندا۔ کی کیتا ہوندا ہے کہ جویں وہ آکھن اوویں ہی ہوندا، جویں وہ آکھن اوویں ہی ہوندا۔ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول آیا خط، جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دا کہ مصر نو فتح کر لیا ہے، پر دریائے نیل ہر سال ایک بچی لیندا ہے، پھر چلدا ہے۔ تو جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کہا لکھو بھی خط لکھو، خط کے دن آئے؟ دریائے نیل دن آئے۔ کہ دن آئے بولو یارو؟ دریائے نیل دن آئے خط تے سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دن آئے خط نہیں، دریائے نیل دن آئے خط تے۔
یہ دریائے نیل دے نال کیوں خط لکھیا؟ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو پتا سی کہ اسی اللہ تے اللہ دے رسول دے غلام تے بندے ہاں تے جیڑی کائنات دی شے وے او ساڈا آکھا مننے گی، ساڈا آکھا بولو مننے گی، یقین کامل سی انہوں نے۔ خط لکھیا گیا اور خط نو ولیٹ کے جڑا قاصد سی انہوں آکھیا کہ عمر بن عاص نو دے دیو تے انہوں نو آکھو کتھے خط دینا، دریائے نیل دے وچ رکھ دینا، پڑھنا نہیں کھولنا نہیں، لوڑ کوئی نہیں۔ عزیزان گرامی توجہ کرو، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا خط مصر پہنچ گیا، جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول پہنچ گیا۔ آپ نے حکم دے مطابق خط جوڑا وے سکے ہوئے دریائے نیل دے وچ رکھ دتا وے۔ جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے جدوں اللہ دے بندے دا خط پہنچیا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی دا خط پہنچیا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دوسرے خلیفہ دا خط پہنچیا وے، جناب سیدنا عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے میں خط رکھ کے بڑی جلدی دے نال دریا تو باہر نکلن دی کوشش کر رہا ہاں، لیکن پانی اینی سپیڈ دے نال آیا وے، اینی سپیڈ دے نال آیا وے کہ مینوں خوف آ گیا کہ میں پانی دے نال روڑی نہ جاواں۔ آپ فرماؤندے نے میں بڑی جلدی دے نال باہر آیا ہاں۔ مسلمانوں ذرا غور تے کرو، اللہ رب العالمین دے جڑے بندے ہوندے نے جنہاں نے اللہ نو من لیا ہوندا وے، جنہاں نے اللہ تے اپنا سب کچھ وار دیندا وے، اللہ رب العالمین پھر انہاں نو شانہ کی عطا فرماوندا وے۔ اگر وہ دریائے نیل نو حکم دین تے دریائے نیل چلنا شروع کر دیندا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں میری ماں سیدہ ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے آب زمزم دا جڑا پانی سی انہوں جڑوں ٹھہرانا چاہیا، آپ انہوں ٹھہرا رہیاں نے لیکن پانی ٹھہردا نہیں، پانی وگدا جا رہا وے، پانی ریت سیراب کردا جا رہا وے، مشرق و مغرب شمال و جنوب وال پانی چلدا جا رہا وے۔ میری ماں سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہ آپ نے پانی نو آکھیا یا ماء زمزم، اے پانی ٹھہر جا، اے پانی ٹھہر جا۔ جدو میری ماں نے آکھیا ٹھہر جا، جدو میری ماں نے حکم فرمایا پانی نو ٹھہر جا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے کلمہ پڑھنے والیو، اے میرے تے سب کچھ قربان کرنے والیو، میرے صحابہ سن لو، اگر میری ماں پانی نو حکم نہ دیندی تے روئے زمین تے ہر طرف پانی ہی پانی ہونا سی، روئے زمین تے ہر طرف پانی پانی ہونا سی، کتے خشکی نہیں سی ہونی۔ ایک کرامت کنہ دیئے بولو نا یارو، روئے زمین تے پانی نہیں، ایک کرامت کنہ دیئے، ایک کنہ دی زبان بچو زم زم نکلیا ٹھہر جا ٹھہر جا۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی اماں جان دے منہ جدو اے نکلیا نا ٹھہر جا تے پانی اوتھے ٹھہر گیا، پانی بولو نا یارو پانی اوتھے ٹھہر گیا، لیکن اے نہیں ہویا کہ پانی مک گیا ہے، اے نہیں ہویا کہ پانی پچھو ٹھہر گیا، نہیں، کنویں دے وچ پانی موجود ہے۔ اج روئے زمین تے 200 ارب نالو زیادہ مسلمان، 2 ارب نالو زیادہ مسلمان وہ پانی پی رہے نے، عرب والے پانی پی رہے نے، سیراب ہو رہے نے، ہر طرف پانی آب زمزم دا جا رہا ہے، لیکن وہ پانی ختم نہیں ہویا۔ لیکن جدو سیدہ پاک نے جیڑی او دی حد مقرر کیتی ہے، پانی نے آج تکر او حد بھی نہیں توڑی، پانی نے آج تکر حد بھی نہیں توڑی، تو پھر اے بھی نہیں آکھیا کہ میں مک گیا ہوں، نہیں، جناب اسماعیل علیہ السلام دے قدمہ دے نال جڑیا ہویا جیڑا پانی مکیا نہیں، قیامت تکر مکے گا نہیں، لیکن والدہ نے جیڑی حد لا دیتی ہے پانی او حد بھی نہیں توڑے، پانی او حد بھی نہیں توڑے گا۔ ایک انہاں دی شان ہے، ایک انہاں دی شان ہے جنہاں نے آکھیا کہ ساڈا رب اللہ ہے، پھر او دے تے پکے ہو گئے، او دے تے
पक्के हो गए। फिर नहीं उन्होंने वेख्या सोचा कि भाई ऐ शै किवें ते फलां शै किवें, फलां किवें होएगा, फलां किवें होएगा। उन्होंने आख्या सोहणिया तैनू मान लिया है, सोहणिया तैनू मान लिया है। हुण पानी आउणा किवें वे तैनू पता, पानी खत्म किवें होना है तैनू पता, पानी विच बरकतां कितनियां ने सोहणिया तैनू पता। सानू सिर्फ इन्ना पता है असीं तैनू मान लिया, असीं तैनू जान लिया ते सोहणिया हुण तू सानू भी मान ले। ते जदों खालिक कायनात ने अपने बंदियां नू मन्निया, मन के दस्सिया लोगों ए मेरे बंदे ने, ए मेरे प्यारे ने, ए मेरे महबूब ने, ते फिर अल्लाह ने की कीता, फिर पूरे जहान दे मुसलमानां नू उत्थे भेज दिता कि आ जाओ मेरे इस्माइल अलैहिस्सलाम दे कोल, आ जाओ मेरी बंदी हाजरा अलैहिस्सलाम दे कोल। इंशाअल्लाह अगला जुम्मतुल मुबारक इत्थों ही शुरू करांगे। अल्लाह रब्बुल आलमीन मेरी और तुहाडी सादर ने अपनी बारगाह च कबूल मंजूर फरमाए। पहले जड़ियां सफा ने